اللہ کریم نے قرآن مقدس دے اندر بزبان محمد رسول اللہ مختلف مقامات دے اتے مشرکین مکہ نو سمجھایا کہ میں اللہ مختار کل ہاں، میں اللہ حاجت رواں، میں اللہ عالم الغیب ہاں، میں اللہ متصرف الامور ہاں، میں اللہ برکات دہندہ ہاں، میں اللہ کریم دے دربار دے اندر کل قیامت والے دن کوئی پیغمبر، کوئی نبی، کوئی ولی جبری سفارش نہ کر سکسی، زبردستی کوئی کسے نو چھڑا نہ سکسی۔ اللہ نے مسئلہ توحید نو قرآن مقدس دے اندر مختلف عنوانات دے نال، مختلف انداز دے نال بزبان محمد رسول اللہ مشرکین مکہ نو سمجھایا۔ اب چاہیدہ اے آ کہ جدو محمد رسول اللہ دی زبان مقدس وچوں اللہ دی توحید نو انہاں نے سنیا، من لے مینا اللہ کریم دی ذات دی توحید نو منن دے بجائے او کی آخ دے پین اللہم ان کان ھذا ھو الحق من عندک، اے اللہ ان کان ھذا ھو الحق من عندک، اگر اے حق کے، اگر ان کان ھذا ھو الحق من عندک، اگر اے محمد تیری طرفوں حق کے، اسے دے سر اتے تو نبوت دا تاج سجایا ہے، اس نو اساڈی طرف اپنا پیغمبر بنا کے بھیجے آیا، انو اپنا رسول بنا کے بھیجے آیا، انو کتاب اللہ دتیا، انو قرآن عطا کیتیا، اللہم ان کان ھذا ھو الحق من عندک، تیری طرفوں ہے تفامطر علینا حجارتا من السماء، اللہ ساڑھے اتے اسمانہ تو پتھران دی بارش نازل کر دے، اوئتنا بعذاب علیم، یا ساڑھے کلوں کوئی دردناک عذاب لے کے آ، اسی اس محمد دی نبوت نو منن واسطے تیار کوئی نہ۔ اے جڑا مسئلہ بیان کردہ ہے نا محمد رسول اللہ، مسئلہ توحید، کہ صرف اللہ دی عبادت کرو، اللہ دے نال کسے نو شریک نہ ٹھہراؤ، مختار کل، عالم الغیب، متصرف الامور، برکات دہندہ، جنو چاہے چھوڑے جنو چاہے پکڑے، یہ صرف اللہ تبارک و تعالی دی ذات دا خاص ہے۔ تو اسی یہ گل نہیں مندے اسمان تو پتھران دی بارش اللہ نازل کر چا یا کوئی دردناک عذاب دے دے، اسی اس مسئلے نو منن واسطے تیار کوئی نہ۔ اللہ تعالیٰ نے بڑے واضح الفاظ دے نال مسئلہ توحید نو قرآن مقدس دے اندر بیان فرمایا، اور اساڈا جڑا یہ سبق چل رہا اج دا یہ سبق سورۃ المعارج دی ابتدا ہے۔ میں عرض کر دیتی ہے کہ سورہ تبارکہ دے اندر اللہ تعالیٰ دی ذات نے سورۃ الملک وچ ایک دعویٰ ذکر کیتا کہ نفی شرک فی البرکات، کہ اللہ تبارک و تعالیٰ دی ذات تو علاوہ کوئی برکات دہندہ نہیں، ما سوا اللہ دے برکات دہندہ ہومن دی نفی، اللہ تبارک و تعالیٰ دی ذات دے برکات دہندہ ہومن دا اس بات کہ اللہ برکتاں دیون والی ذات ہے، اللہ تو علاوہ کوئی ہستی، کوئی پیغمبر، کوئی نبی ولی برکتاں دیون والا نہیں ہے، برکتاں دیون والی صرف اللہ تعالیٰ دی ذات پاک ہے۔ پھر میں یہ بھی عرض کر آیا کہ اس دعوے نو اللہ تعالیٰ دی ذات نے 11 دلائل عقلیہ دے نال ثابت کیتا۔ اگے سورۃ القلم، سورۃ الملک تو بعد اللہ تعالیٰ دی ذات نے او دے اندر فرمایا کہ میرے پیغمبر، یہ مشرکین مکہ اس بات نو پسند کر دیں کہ کچھ تساں ڈھلے ہو ونجو تے کچھ اے ڈھلے ہو ویسن، کم چل ویسی، لیکن میرا محبوب اس بات دے اتے کمپرومائز نہیں کرنی، تسی نرم نہیں ہونا، بلکہ واشگاف
اور کھلے لفظاں دے نال میں اللہ تعالیٰ دی ذات دی توحید نو بیان کر دے۔ پھر سورۃ الحاقہ دے اندر دعوی تبارکہ نو نہ منن والیاں دے واسطے تخویف دنیاوی اور تخویف اخروی سنائی گئی کہ جنہاں نے دعوی تبارکہ نو من لیا دنیا دے اندر، کل قیامت والے دن انہاں دے سجے ہاتھ دے اندر نامہ اعمال دتے ویسن، اور جنہاں نے دعوی تبارکہ نو نہ منیا قیامت والے دن انہاں دے کھبے ہاتھ دے اندر نامہ اعمال دتے ویسن۔ اور جنہاں نو سجے ہاتھ دے اندر نامہ اعمال ملیا وہ لوگاں نو کے پہ آکھ دے حسن فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا کتابیہ، جڑے خوش نصیب انسان نو دے سجے ہاتھ دے اندر نامہ اعمال مل گیا قیامت والے دن، وہ اپنے نال والے بندیاں نو آکھدا پیو سی ہَؤُلَاءِ مُقْرَءُوا کتابیہ، لیو یارو تے پڑھو میرا نامہ اعمال، انی ظننت انی ملاق حسابیہ، بے شک میں یقین رکھدام کہ میں اپنے حساب نو ملن والا، فَهُوَ فِي عِیشَةٍ رَاضِیَہ، اللہ کریم فرماندے او عیش و عشرت والی زندگی دے اندر، من پسند زندگی دے اندر ہو سی، فی جنت عالیت، اچے اچے باغات دے اندر، قطوفہا دانیہ، جنہ دے میوے بالکل قریب ہو سن، کلو واشربو ہنیئا بما اسلفتم فی الایام الخالیہ، اللہ کریم دی ذات دی طرف اعلان ہو سی کھاؤ مزے دے نال، رج کے کھاؤ انہاں میویاں نو، یہ بدلہ اس دا جڑا تساں اسلف تم پچھے کر کے آئیو فی الایام الخالیہ، گزرے ہوئے دنہ دے اندر دنیا وچ جڑے اچھے عمل کر کے آئیو، اللہ تبارک و تعالی دی ذات نے تانوں بدلہ عطا کیتا ہے۔ اور جنہ بد نصیباں نو کھبے ہاتھ دے اندر نامہ اعمال ملیا، وہ آخدے پہ حسن یا لیتنی لم اوت کتابیہ، کاش کہ مینو میرا نامہ اعمال دتا بھی نہ گیا ہوندا، ولم ادر ما حسابیہ، اور نہ معلوم ہوندا مینو، نہ خبر ہوندی مینو کہ کیا ہے میرا حساب، یا لیتہا کانت القاضیہ، کاش کہ کسی طرح وہ موت ہی میرے سلسلے نو ختم کر دیندی، بالکل میرا نام و نشان ختم ہو جاندا، یا لیتنی کنت ترابا، کافر آخدہ پیوسی دعوی تبارکہ دا انکار کرن والا، کاش کہ میں مٹی ہو ویندا آج دے دن، میرا نام و نشان باقی نہ ہوندا۔ تا سورۃ الحاقہ دے اندر اللہ تعالیٰ دی ذات نے دعوی تبارکہ نو نہ منن والیاں دے واسطے تخویف دنیاوی اور تخویف اخروی دا ذکر فرمایا۔ اگے سورۃ المعارج جڑا اج دا سبق ہے ساڈا، ادھے اندر اللہ تعالیٰ دی ذات نے اس چیز دا ذکر فرمایا کہ اس دعوے دے دلائل نو سن کے تخویفات تے دنیاویہ اور تخویفات اخرویہ نو سن کے انہاں نو چاہیے آ کے ایمان لے کے آن دے، بجائے ایمان لے کے آمن دے وہ اللہ تبارک و تعالی دی ذات کلو عذاب دا مطالبہ پہ کر دیں۔ اللہ کریم نے فرمایا سأل سائل بعذاب واقع، منگیا ایک منگن والے نے واقع ہون والے عذاب نو، للکافرین منکراں دے واسطے، کافراں دے واسطے، دعوی تبارکہ دا انکار کرن والیاں دے واسطے، لیس لہو دافع، اللہ فرماندن کوئی نہیں ہے
उसनू हटावन वाला, दूर करन वाला, मिनल्लाहि ज़िल मआरिज, अल्लाह दी तरफों ज़िल मआरिज, जड़ा चढ़दे हुए दर्जियां वाला, ज़िल मआरिज किनाया अज़मत शान तू, तारुजुल मलाइकतो, अल्लाह फरमानिन चढ़सिन उदी तरफ, अल मलाइकतु वर्रूहो इलैहि, फरिश्ते और रूहुल अमीन, फी यौमिन उस दिन विच, कान मिक़दारुहु जिदी मिक़दार, खमसीन अल्फ सना, 50,000 साले। कितना सख्त दिन होना क़यामत दा दिन। हुण चाहिदा इह आ कि इतने दलाइल सुनन तो बाद मन लेवे ना, पर मनिया ने अजाब दा मुतालबा पै कर देन। उन्हां नू क्या पता कि जदों क़यामत वाक़िआ होवनी और आखरत दे अजाबात दियां इब्तिदाई घड़ियां होवणियां माशर दे मैदान दियां, ते ओ दिन 50,000 साल दा होवना है। अल्लाह करीम ने फरमाया, मेरे पैगंबर चलो छोड़ो इन्हां नू, तुहाडा काम आई समझावना, समझा दिता ने। इन्हां दियां इज़ार आसानियां दे उत्ते, इन्हां दे तकलीफां देवण दे उत्ते, इन्हां दियां तरह तरह बातां कसन दे उत्ते, फसबिर सबरन जमीला, मेरा पैगंबर खुली तरह भली तरह सबर करो, अच्छा सबर करो मेरे पैगंबर। इन्नहुम यरौनहु बईदा, बेशक ओ वेख दिन उसनू दूर, वनराहु करीबा, ते असां उसनू करीब वेखदे हां। क़यामत दे दिन नू ओ बड़ा दूर वेखदे पे, क्योंकि उन्हां दा नजरिया ये वे कि क़यामत ने कोई नहीं आवना। अल्लाह ताला ने कुरान मुकद्दस के अंदर बुनियादी और मरकजी तौर पर जड़े मसाइल बयान फरमाए, वो एक तौहीद खुदाबंदी, दूसरा मसअला बेसत, और तीसरा बास बादल मौत दा। और मुशरिकीन मक्का इन्हां तिन्ना मसलियां दे मुनकर आए, अल्लाह दी तौहीद दे भी मुनकर आए, बास बादल मौत दे भी मुनकर आए, पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी रिसालत दे भी मुनकर आए। वो आखदन आइज़ा मितना व कुन्ना तुराबम व इज़ामन आइन्ना लमबूसून, क्या जिस वक्त असी मर गए ते मिट्टी दे नाल मिट्टी हो गए, फिर हिसाबो किताब वास्ते दोबारा जिंदा उठाए जैसियां सी, और क़यामत नू बईद समझदे हन। अल्लाह ताला ने फरमाया, इन्नहुम यरौनहु बईदा, बेशक ओ उसनू दूर वेखदे न, व नराहु करीबा, ते असी उसनू करीब वेखदे हां, क्योंकि जिहड़ी चीज वाक़या होना हुंदा वो करीब होंदी है। वो केड़ा दिन होना? यौम तकूनु समाउ कल मुहल, अल्लाह पाक फरमाने जिस दिन होसी आसमान मिसल पिघले हुए तांबे दे, जिमी तांबा पिघल जांदा है, इन करके आसमान पिघल जासी। वतकूनुल जिबालु कल्लहन, और होसन पहाड़ कल एहने मिसल धुनी ही रूही दे। वला यसअलु हमीमुन हमीमा, न पूछसी न सवाल करेसी कोई दोस्त किसी दोस्त कोलू, बिल्कुल नाल दोस्त खलोता हो सी, लेकिन कोई दोस्त किसी दोस्त कोलू किसी किस्म का कोई सवाल न करसी। युबस्सरूनहुम, सारा कुछ नजर आवे सी उन्होंने। यवद्दुल मुजरिमो, पसंद करे सी मुजरिम,
وہ ਇਹੋ ਜਿਹੇ ਦਿਨ ਹੋਣਾ قیامت دا جدا انکار پہ کر دین اور اللہ تعالیٰ دی ذات دی پاک ذات نو برکات دہندہ نہیں مندے. ایک قیامت والے دن مجرم لوگ اللہ فرمانے انہاں دی حالت کیا ہو سی. یود المجرمو پسند کرے سی مجرم لو یفتدی کاش کے کسی طرح فدیہ دے کے من عذاب یومئذن اس دن دے عذاب کو لوں اس دن دے عذاب کو لوں اپنی جان چھڑا لے وے کنوں فدیہ دے کے بے بانی ہے اپنے بیٹیاں نو وصاحبتی ہی اپنی بیوی نو واخی ہے اور اپنے بھائیاں نو وفصیلتی ہی اور اپنے کنبے تے قبیلے نو اللتی تؤوی ہے جدے اندر راندائی دنیا دے اندر جس کنبے اور قبیلے دے ہوتے بندے نو ناز آئی جنہ بیٹیاں ہوتے بندے نو ناز آئی جنہ بیٹیاں تے بھائیاں ہوتے بندے نو دنیا دے اندر فخر آئی کل قیامت والے دن بندہ پہ آخدہ اسی کاش کے انانو میں فدی دے اندر دے کے سم ینجی تے اپنے آپ نو بچا لے ماں بلکہ انانو کیا ومن فی الارض جمیعا جو کچھ زمین دے اندر ہے سارے دا سارا دے کے اپنی جان چھڑا لے ماں. اللہ کریم فرمانے نا کلا ہرگز نہیں انہا لغا بے شک او شولے والی آگے نزات للشوا جڑی کھچ لیمن والی ایک کلیجے نو جڑی رگا کٹ کے رکھ دے سی تدو بلاندی ہے من اس بندے نو ادبرا جس نے پیٹھ پھیر لئی وتولا تے منہ پھیر کے چلا گیا وجمع تے مال نو جوڑیاس فعوا تے اس نو سنبھال کے رکھیاس اللہ دے رستے وچ خرچ نہیں کیتا او دنیا دے اندر مال نو سنبھال کے رکھ دائی جوڑ کے رکھ دائی اللہ دے رستے وچ خرچ نہیں کردہ اور اللہ تعالیٰ دی ذات دی توحید نو نہیں مندہ او دی وحدانیت نو نہیں مندہ. اج قیامت والے دن ایو بندہ پسند پیا کردہ اسی کہ جس خاندان جس بیوی جنہ بھائیاں اور جنہ بیٹیاں دے ہوتے دنیا دے اندر اس نو ناز آئی یہ بندہ اکسی کاش کہ میں فدیے دے اندر انہاں نو دے دیواں میری جان بچ ونیا. اللہ تعالیٰ دی ذات ہر مومن مسلمان نو قرآن و سنت دے مطابق عمل دی توفیق عطا فرمائے. اے سورۃ المعارج دی 18 آیات کریمہ ہو گئیاں. کل انشاءاللہ آیت نمبر 19 تو سبق پڑھساں. وما علینا الا البلاغ المبین.